پاکستان تحریک انصاف دے اہم رہنما عبدالعلیم خان دی گرفتاری تے استعفے توں بعد سیاسی جماعتاں نوں سمجھ ہی نہیں آ رہیا کہ ہن آکھیا کی جاوے۔ ایس گرفتاری تے نیب دی تعریف کیتی جاوے یا تنقید۔ ہن تک دے سامنے آن والے سیاسی بیانیے سن کے آکھیا جا سکدا اے کہ اپوزیشن ایس معاملے تے کوئی اک موقف اپنان وچ بری طرح ناکام ہو گئی اے۔ نون لیگ دی دور اندیش قیادت نے تے کھل کے آکھ دتا اے کہ عبدالعلیم خان دی گرفتاری غلط ہوئی اے، جبکہ پیپلز پارٹی تے دیگر جماعتاں ایس گرفتاری نوں دکھاوے دی کارروائی قرار دے رہیاں نیں۔ کجھ صحافتی حلقیاں دا آکھنا اے کہ ایس گرفتاری دے راہیں اگلیاں وڈیاں سیاسی گرفتاریاں دی راہ پدھری کیتی جا رہی اے۔ تحریک انصاف نے ایس گرفتاری دے حوالے نال سب توں بہترین تے مدلل بیانیہ اختیار کیتا اے، جیہدے مطابق ہر ادارہ اپنی قانونی حیثیت وچ رہندیاں ہویاں کم کرن لئی آزاد اے تے عبدالعلیم خان اپنے اتے لگن والے الزامات دا جواب عدالت وچ دین گے تے تحریک انصاف دا کوئی وی رہنما نیب دے خلاف بیان بازی نہیں کرے گا۔ عبدالعلیم خان دی گرفتاری تے استعفے دی مثال نوں سامنے رکھدیاں ہویاں حکومت ولوں اپوزیشن لیڈر شہباز شریف توں وی پبلک اکاؤنٹس کمیٹی دے عہدے توں استعفے دی منگ کیتی گئی اے۔ ویکھنا ایہہ وے کہ دوجیاں نوں شرم تے حیا دا طعنہ دین والے استعفے دی ایس منگ دا جواب کیویں دیندے نیں۔